أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ دوسرا رکوع۔ يسألك، مطالبہ کردے نیں، پچھدے نیں تہاڈے کولوں، أهل الكتاب، اہل کتاب، أن تنزل، کہ اتروا دیو تسی، عليهم، انہاں تے، كتابا، کتاب، من السماء، آسمان توں۔ فقد سألوا، تے سو سوال کر چکے، موسیٰ، موسیٰ علیہ السلام نال، أكبر، ایہدے توں وڈا، من ذلك، ایہدے توں وڈا، أكبر، وڈا، من ذلك، ایہدے توں۔ فقالوا، انہاں نے کیا آکھیا حضرت موسیٰ نوں؟ فقالوا، انہاں نے آکھیا موسیٰ نوں، أرنا الله، اسیں دیکھنا چاہندے ہاں اللہ تعالیٰ نوں، جهرة، کھلم کھلا، یعنی ظاہری طور تے۔ فأخذتهم الصاعقة، تے فیر انہاں نوں اک کڑک نے آ لیا، بظلمهم، انہاں دے اس ظلم دی وجہ نال، یعنی اس گستاخی دی وجہ نال۔ کعب بن اشرف تے چند ہور یہودی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے تے آکھدے نیں کہ اسیں جیہڑا نا اوہ ایمان لے آواں گے تہاڈے تے، لیکن ساڈی جیہی اک شرط ہے کہ جس طرح ساڈے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام تے لکھی لکھائی تورات آسماناں چوں اتری، اسے طرح تسی وی سانوں کوئی کتاب اتروا دیو جی، اسیں کلمہ پڑھنا۔ تے ایہہ یہود، کیونکہ انہاں دی ایہہ مطالبہ کوئی ایمان لیاون واسطے نہیں ہے، حجت بازی واسطے ہے۔ اللہ دے نبی بڑے حیران ہوئے تے اللہ تعالیٰ اپنے محبوب نوں فرماندے کہ تہانوں تعجب کرنے دی، حیران ہونے دی ضرورت نہیں۔ ایہہ تاں حضرت موسیٰ نال اس توں وی زیادہ انوکھی تے وڈی فرمائش کر چکے نیں، مطالبہ کر چکے نیں کہ اسیں اللہ تعالیٰ نوں جیہڑا اوہ ظاہری طور تے دیکھنا چاہندے ہاں۔ تے جس دی سزا دے طور تے انہاں تے کڑک آئی تے ایہہ سارے مر گئے۔ ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات، فیر انہاں نے بنا لیا بچھڑے نوں اپنا معبود، من بعد، اس توں بعد، ما، جیہڑی کہ، جاءتهم البينات، آ چکیاں انہاں دے کول، بینات، کھلیاں دلیلاں، کھلیاں نشانیاں، ظاہری طور تے۔ فعفونا، فیر اسیں انہاں نوں بخش دتا، معاف کر دتا، عن ذلك، اس سنگین جرم تے بعد وی۔ یعنی جس وقت بنی اسرائیل نوں لے کے حضرت موسیٰ علیہ السلام سمندر وچوں شق کر کے سمندر انہاں دیاں اکھاں دے سامنے دو ٹکڑے ہوئے، اوہدے چوں لنگھ کے گئے اور اس طرح لے فرعونی اوہدے چ غرق ہو گئے۔ حضرت موسیٰ نے کتنے معجزات انہاں دے سامنے اکھاں نال انہاں نے دیکھے۔ اس توں بعد جس وقت اوتھے جا کے صحرا وچ، اوتھے جس ویلے انہاں نے حکم ہویا کہ ایتھے رہو، تے حضرت موسیٰ نوں اللہ تعالیٰ نے بلایا کوہ طور تے کتاب دین واسطے۔ تے انہاں اوہ 40 دن لگ گئے انہاں نوں آونے نوں، 30 دناں واسطے گئے تے فیر 40 دناں چ تے ایہہ سامری دے آکھے تے بچھڑے نوں معبود بنا کے بہہ گئے۔ یعنی اپنیاں اکھاں نال سارا کجھ دیکھنے توں بعد وی اس گل تے یقین کر لیا۔ اللہ فرماندے، فیر وی اللہ تعالیٰ نے انہاں نوں معاف کر دتا، اتنا سنگین جرم ہے۔ تے تاں جس ویلے حضرت موسیٰ واپس آئے تے انہاں نے انہاں نوں احساس دلایا، ڈانٹیا، تے فیر انہاں نوں احساس ہویا وی اسیں کتنا وڈا گناہ کر بیٹھے ہاں۔ فیر توبہ کیتی تے اللہ نے معاف کر دتا۔ تے معافی اس طرح ہوئی کہ جنہاں جنہاں نے شرک کیتا ہے، انہاں نوں حکم ہویا کہ انہاں نوں قتل کر دتا جائے۔ وآتينا موسى، اور اسیں عطا کیتی موسیٰ نوں، سلطانا مبينا، واضح غلبہ عطا کیتا، واضح دلائل عطا کیتے، یعنی معجزات عطا کیتے۔ ایہدے توں مراد معجزات وی ہو سکدے، روشن معجزات، واضح دلائل، رعب، دبدبہ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ نوں عطا کیتا۔ ورفعنا، اور اسیں بلند کیتا، فوقهم الطور، طور نوں انہاں دے اوپر، جیہڑا پہاڑ طور، بميثاقهم، انہاں دا پختہ وعدہ لینے واسطے۔ وقلنا، اور اسیں انہاں نوں آکھیا، لهم ادخلوا الباب، داخل ہو جاؤ دروازے وچ، سجدا، سجدہ کردیاں۔ وقلنا، اور اسیں انہاں نوں آکھیا، لهم، انہاں نوں، لا تعدوا، نہ حد توں ودھو، في السبت، سبت وچ۔ یوم سبت دا جیہڑا قانون ہے، صرف عبادت کرنی اور کوئی کم نہیں کرنا۔ جیہڑا انہاں نے توڑیا، حیلہ بازی کیتی ہے۔ وأخذنا، اسیں لیا انہاں کولوں، منهم، انہاں کولوں، ميثاقا غليظا، پختہ عہد۔ یعنی اللہ تعالیٰ نے انہاں کولوں پختہ عہد لیا۔ ایہہ سارے واقعات پچھے گزر چکے نیں، زیادہ تفصیل دی ضرورت نہیں۔ پختہ عہد لیا، یعنی پختہ وعدہ لیا۔ فبما نقضهم، انہاں دے اس وعدے نوں، ميثاقهم، انہاں دے اس وعدے نوں توڑنے دی وجہ نال، جیہڑا انہاں نے اپنا وعدہ کیتا سی رب نال، انہاں نے توڑ دتا۔ وكفرهم، اور انہاں دے کفر یعنی انکار دی وجہ نال، بآيات الله، اللہ تعالیٰ دیاں آیتاں دا، وقتلهم الأنبياء، اور انہاں دے قتل کرنے دی وجہ نال جیہڑا انبیاء نوں، بغير حق، ناحق، یعنی انہاں جرماں دی وجہ نال، گناہاں دی وجہ نال، قولهم، اور انہاں دے اس قول دی وجہ نال، قلوبنا غلف، کہ ساڈی گستاخانہ قول دی وجہ نال کہ جیہڑی ساڈیاں دلاں تے غلاف چڑھے نیں، یعنی جس وقت انہاں نوں دین دی طرف بلایا جاندا تاں آہدے نیں ساڈے دلاں تے غلاف ہن کہ ساڈے ایمان انہاں دے اندر محفوظ ہن۔ بل طبع الله، بلکہ ایہہ گل نہیں ہے کہ غلاف ہن، بلکہ مہر لا دتی اللہ تعالیٰ نے۔ انہاں دے دل سیاہ ہو گئے نیں گناہاں دی وجہ نال، گناہاں دی سیاہی انہاں دے دلاں تے جم گئی۔ بكفرهم، انہاں دی کفر دی وجہ نال۔ فلا يؤمنون، فیر ایمان نہیں لے کے آون گے، إلا قليلا، سوائے چند اک، تھوڑی تعداد وچ ایمان لے کے آون گے۔ تے ایہہ سارا اس وجہ نال کہ انہاں دے دل اتنے سیاہ ہو گئے۔ فیر اللہ فرماندے، ہور وی اگے وی ہے نیں گناہ۔ وبكفرهم، اور انہاں دے کفر دے باعث۔ وقولہم علی مریم، مریم تے، بہتانا عظیما، بہتان عظیم لایا، یعنی حضرت مریم تے انہاں نے جیہڑا بہتان لایا۔ وقولہم، اور انہاں دے اس قول دی وجہ نال وی، انا قتلنا المسیح، کہ جیہڑا انہاں نے آکھیا کہ اسی مسیح نوں قتل کر دتا ہے۔ عیسیٰ ابن مریم، جیہڑا فرزند ہے مریم دا، یعنی حضرت مریم دے بیٹے عیسیٰ مسیح، عیسیٰ ابن مریم نوں، رسول اللہ، اللہ دے رسول۔ یعنی اتنے سارے انہاں دے گناہ نیں۔ یعنی حضرت مریم تے انہاں نے ایہہ بہتان لایا کہ جس وقت حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے ظاہر ہے ایہہ اک طبعی جیہا امر ہے، کنواری لڑکی دے جیہڑا بچہ ہووے تے ساریاں نوں شک تے کرنا اک طبعی امر ہے۔ لیکن جس وقت انہاں نے ایہہ سوال کیتا تے حضرت مریم علیہ السلام نے جیہڑا نا اللہ تعالیٰ دے ارشاد دے مطابق بچے دی طرف اشارہ کیتا کہ تسی ایہدے کول پچھ سکدے ہو۔ تے اس وقت اوہ معصوم بچہ جیہڑا چند گھنٹے اوہدی عمر ہے، تے اوہنے صحیح فصیح زبان وچ، صاف زبان وچ جیہڑا نا اوہ بول کے دسیا کہ میں اللہ تعالیٰ دا رسول ہاں، مینوں کتاب عطا کیتی گئی ہے، میں اللہ دا نبی ہاں۔ اور اس روشن معجزے نوں اور ناقابل تردید دلیل نوں اکھاں نال سمجھیا، جیہنوں انکار نہیں کر سکدے۔ اکھاں نال دیکھیا، سنیا، لیکن فیر وی حضرت مریم دی طہارت تے انہاں نوں یقین نہ آیا۔ انہاں نوں تاں اس وقت فوراً یقین کر لینا چاہیدا ہے۔ اس توں بعد وی جس وقت انہاں نے حضرت مریم تے تہمت لائی تے ایہہ بہتان عظیم نہیں تے ہور کے ہے؟ اس دا وی اتھے ذکر ہے کہ انہاں نے ایہہ گناہ کیتا بہت وڈا۔ پہلے تاں مندے ہی نہیں کہ اللہ دے رسول ہے، تے فیر آکھدے نیں کہ حضرت عیسیٰ نوں قتل کیتا جیہڑے اللہ دے رسول ہے۔ تے اللہ فرماندے، وما قتلوہ، حالانکہ انہاں نے قتل نہیں کیتا انہاں نوں، وما صلبوہ، اور نہ انہاں سولی چڑھایا، ولکن شبہ، بلکہ اللہ تعالیٰ نے مشتبہ کر دتی انہاں تے حقیقت، لہم، انہاں واسطے۔ عیسیٰ دا کوئی ہم شکل ہے، اوہنوں جیہڑا نا اوہ حضرت عیسیٰ سمجھ کے تے اوہنوں سولی چڑھایا تے قتل کیتا، تے اوہ آکھدے نیں کہ حضرت عیسیٰ علیہ السلام نوں قتل کر دتا ہے اور سولی چڑھا دتا ہے۔ تے اللہ فرمایا، نہ انہاں نے قتل کیتا، نہ انہاں نے سولی چڑھایا۔ ان الذین اختلفوا، بے شک جنہاں نے اختلاف کیتا، فیہ، ایہدے وچ، لفی شک منہ، شک و شبہ وچ پے گئے، ما لہم بہ من علم، انہاں دے کول کوئی خاص علم نہیں ہے، کوئی صحیح پختہ علم نہیں، الا اتباع الظن، سوائے اس توں کہ اوہ اپنے ظن دی پیروی کردے نیں۔ انہاں نے گمان کر لیا کہ انہاں نوں قتل کر دتا گیا، کیونکہ انہاں دے عیسائیاں دے وی بہت سارے ایہدے وچ فرقے نیں، کوئی اک تے نہیں نا رائے۔ کجھ آکھدے نیں کہ لاہوت وی مصلوب ہویا لیکن بالذات نہیں ہویا، اور جیہڑے کجھ آکھدے نیں کہ ناسوت تے لاہوت دوواں نوں سولی دے دتی۔ یعنی انہاں دیاں راء مختلف ہن اور کوئی وی جیہڑا کہ کوئی دلیل نہیں انہاں کول، بلکہ اللہ تعالیٰ دی ذات نے واضح طور تے قرآن پاک وچ دس دتا ہے۔ وما قتلوہ، یہودیاں نے نہیں قتل کیتا، ہُ، حضرت عیسیٰ نوں، یقیناً، یقیناً، یعنی ایہدے وچ کوئی شک شبہ نہیں کہ انہاں نے قتل نہیں کیتا، نہ ہی اللہ تعالیٰ نے انہاں نوں قتل ہون دتا ہے۔ بل رفعہ اللہ الیہ، بلکہ اٹھا لیا اللہ تعالیٰ نے انہاں نوں اپنی طرف۔ حضرت عیسیٰ نوں اللہ تعالیٰ نے اپنی طرف اٹھا لیا آسماناں تے۔ وکان اللہ عزیزا حکیما، اور بے شک اللہ تعالیٰ غالب وی ہے اور حکمت والا وی، یعنی اللہ تعالیٰ جو چاہے کر وی سکدا ہے۔ وان من اہل الکتاب، اور کوئی ایسا نہیں ہووے گا اہل کتاب وچوں، الا، سوائے، لیؤمنن، ضرور ایمان لے کے آوے گا، بہ، اوہدے تے، یعنی حضرت عیسیٰ تے، قبل موتہ، انہاں دی موت توں پہلے۔ یعنی ہن تے اللہ تعالیٰ دی ذات نے حضرت عیسیٰ نوں اٹھا لیا نا، جس وقت قیامت دے نزدیک دوبارہ حضرت عیسیٰ علیہ السلام نے آونا ہے، قیامت دیاں وڈیاں نشانیاں وچوں ہے، جس وقت امام مہدی آون گے تے فیر حضرت عیسیٰ علیہ السلام وی آون گے۔ تے اللہ فرماندے نیں، انہاں دی موت توں پہلے جس ویلے حضرت عیسیٰ آونا تے سارے جتنے وی ہون گے نا اہل کتاب، سارے ایمان لے آن گے، کیونکہ اس وقت کوئی وی نہیں رہنا غیر مسلم، اک واری ساریاں نے مسلمان ہو جانا۔ القیامۃ، قیامت دے دن، یکون علیہم، قیامت دے دن ہون گے انہاں تے شہیدا، گواہ، بظلمہم، اور اس ظلم دی وجہ نال، من الذین ہادوا، جیہڑے ایہہ یہودیاں نے کیتے نیں، ظلم کیتے نیں، جیہڑے گناہ جیہڑے پچھے اسی پڑھ کے آئے آں، انہاں دی لمبی فہرست ہے۔ انہاں تے حرام کر دتیاں، علیہم، انہاں تے، طیبات، کجھ چیزاں، پاکیزہ چیزاں، احلت لہم، اوہ انہاں تے پہلے حلال ہوئیاں، پہلے حلال کیتیاں گئیاں، لیکن انہاں دیاں کرتوتاں دی وجہ نال سزا دے طور تے انہاں تے حرام کر دتیاں گئیاں۔ وبصدہم، اور اس وجہ نال کہ ایہہ روکدے، عن سبیل اللہ کثیرا، ایہہ یہود جیہڑا نا بندیاں نوں اللہ دے راستے توں روکدے۔ واخذہم الربا، اور بوجہ اس دے کہ ایہہ، اس وجہ نال کہ ایہہ سود لیندے، سود کھاندے۔ وقد نہوا، حالانکہ انہاں نوں منع کیتا گیا، عنہ، ایہدے توں، یعنی سود لینے توں منع کیتا گیا۔ واکلہم، اور ایہہ کھاندے، اموال الناس، لوکاں دے مال، بالباطل، ناحق، یعنی رشوت دی صورت وچ، چھین کے اور مختلف طریقیاں نال۔ واعتدنا، اور اسی تیار کر رکھے، للکافرین، کافراں واسطے، منہم، انہاں وچ جیہڑے کافر ہن، انہاں واسطے تیار کر کے رکھے، عذابا الیما، دردناک عذاب۔ لکن الراسخون فی العلم، لیکن انہاں وچوں کجھ ایسے نیں جیہڑے پختہ علم والے وی ہے، منہم، انہاں وچوں، والمؤمنون، اور جیہڑے وی مسلمان ہن، یؤمنون، ایمان لیاندے ہن، بما انزل الیک، جیہڑا اتاریا گیا تہاڈی طرف، وما انزل من قبلک، اور جو تہاڈے توں پہلے۔ صحیح ادا کردے نیں نماز نوں، والموتون الزکوۃ، اور زکوٰۃ دیندے نیں، والمؤمنون، اور ایمان لیاندے نیں، باللہ والیوم الآخر، اور روز آخرت دے نال۔ جیہڑا وی کوئی ایمان لے کے آوے اللہ تے، اللہ دے نبی تے، کتاباں تے، نماز ادا کرے اور زکوٰۃ دے، اولئک، ایہہ اوہ لوک ہن، سنؤتیہم، عنقریب اسی انہاں نوں دیاں گے، اجرا عظیما، اجر عظیم، یعنی بہت وڈا اجر دیاں گے۔ یعنی پہلے جو کجھ وی ہو چکیا ہے، اوہ تے چلو ہو چکیا ہے۔ جیہڑا وی بندہ پچھلے ساریاں گناہاں توں توبہ کر کے تے ایمان لے آوندا ہے، اوہنوں اللہ اجر دین گے۔ تے اتھے ویسے انہاں دا ذکر ہے کہ یہودیاں دے بارے چ دسیا گیا کہ انہاں نے انج کیتا، انہاں نے انج، تے فیر اللہ فرماندے کہ سارے اک جیہے نہیں، وچ کجھ علم والے وی آئے، انہاں دے اچھے بندے وی آئے، جیہڑے فیر ایمان لے آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم توں پہلے یا حضرت موسیٰ دے زمانے جیہڑے پکے، اوہ تے ہے ہی مومن ہے نا، تے جیہڑے اس توں بعد وی علم تے صحیح مضبوطی نال قائم رہے، اور فیر نبی پاک دے دور وچ جیہڑے، اور انہاں نے نبی پاک تے وی ایمان لے آندا، انہاں نوں اللہ تعالیٰ اجر عطا کرن گے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔